عليه مسلا. اللهم صل على محمد. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبي العظماء بين الماء والدين السلوى سبدا جوال مرا سيدنا وشفيع ذنوبنا أبي القاسم محمد المصطفى أشرف الأنبياء والمرسلين الصلوات. نازم الله توجه صلوات پڑھو مقصد سنوما بعد بلند صلوات. اللهم صل على محمد وآل محمد. توجه ہے بالکل ہے. هو تو سچے نہ تو سچے نہ او کیا دے دے ہوندا جھولا شفا دے دے سارے بولو حیدری یا علی جان بولا توجہ تو سچے نہ او کیا دے دے ہوندا جھولا شفا دے دے منو سلوا جنت دے کھان دا نا اے ام حسین بادشاہ دے لنگر دی شان سنا جانا کیڑی شان دا مالک اے کیڑی عظمت دا مالک اے نیاز مولا توجہ ہیں دے لنگر ابو با خدا من سلوا دی اوقات کیا من سلوا دی اوقات کیا دو جہاں دے مریضو سنا ایدا لنگر شفا دے دے سارے بولو حیدری او دو جہاں دے مریضو سنا ایدا لنگر شفا دے دے سارے بولو حیدری کنادی کی مدد سے حلال اموال دیا ٹر ویسے نیازی ملت وجو نیازی ملت وجو کہنا آدھ کی مدہ شیر حلال اموال دیا ٹر ویسے تو جو میرے پاس کرنی ہے دین ایدہ شمولیت دی نانوالی طبیعت دی نانوالی طبیعت دی او جدا ایک بچ رنا بھی ہوئے او کو سات بچار چار دائے او جدا ایک بچ رنا بھی ہوئے او کو سات بچار چار دائے نعرہ حیدری آخری مصرع کے ناد کی مدہ شیر حلال اموال جہاں ٹر ویسے نیاز ملت وجو تو سوچے نائے او کیا دے دائے او دا جھولا شفا دے دائے اے دا لالا ایلا دی سانا دو اے دا مک گئی کرمی دیا دو کوئی گناہ گار آئے جگہ ہے او کو ہر او بڑھا لے دائے کوئی گناہ گار آئے جگہ ہے او کو ہر او بڑھا لے دائے
ترجمة
بلا نہیں حق نبی علی میں نہ منگدی او میرے بات گوا جتلا نہیں دل سے ترجمة نانسي قنقر.